اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، اللہ پاک دی نظر وچوں کچھ بھی نہیں، پاویں شکل و صورتوں چند ہووے تے کوڈی مل نہیں ہودا خدا اگے، پاویں قارون نالوں دولت مند ہووے تے کلا علم پڑھیا گل بندی نہیں، کلا علم پڑھیا گل بندی نہیں، تے پاویں پڑھ دیا عمر گئی لنگ ہووے، او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دا جیڑا پابند ہووے۔ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں کھا کے بھی مسکراندہ گیا، اللہ اللہ کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی رووے کلا جا کے غاراں دے وچ، کتنا احساس ہوئے کتنا احساس